وما كان الله معذبهم وهم يستغفرون۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، بزرگی، برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق، مالک، رازق، پروردگار، لجپال، غوث اعظم، دستگیر، مشکل کشا ہے۔ درود و سلام اس ہستی مقدس تے، میرا مالک، میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، درختاں دے پتیاں نالوں زیادہ، ان گنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سہنے نبی تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے۔ صاحبو، ساتھیو، مسلمان بھائیو، انتہائی قابل صد احترام عزت مآب میری ماؤں، بہنوں، بیٹیوں، یقیناً ہن تک تسی اللہ دے گھر اندر بیٹھے جے۔ میری دلی دعا ہے کہ شاہا در تیرا ہے، چوکھٹ تیری ہے، اور تو اپنے در تے آن والیاں نو مایوس بھی نہیں کردا، خالی بھی نہیں موڑدا۔ انہاں سب دا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے، اور میں دعا کراں گا کہ میرا مالک بیماراں نو شفائے کاملہ عاجلہ عافیہ عطا فرمائے۔ جتنے ساڈے اعز و اقربا ساڈے تو جدا ہو چکے نے، میرا مالک انہاں نو جنت دا مہمان بنائے۔ میرے پیارے بیٹے عمر فاروق صاحب، اللہ انہاں نو بیٹا دیتا، عقیقے دے موقع تے پروگرام ہویا۔ بہت ہی پیارے بزرگ حاجی محمد ایوب صاحب تشریف فرما سن، اج موجود نہیں۔ کسی کا کندہ نگینا پہ نام ہوتا ہے، کسی کے کفن و دفن کا انتظام ہوتا ہے۔ عجب ہے تیری دنیا میرے اللہ، کسی کا کوچ اور کسی کا مقام ہوتا ہے۔ کچھ ایسے بھی لوگ اٹھ جائیں گے دنیا سے، جن کو ڈھونڈنے نکلو گے مگر پا نہ سکو گے۔ میں دعا کرنا کہ شاہا اپنی رحمت نال جتنے بھی اس مسجد دے نمازی، متعلقین، معاونین، منتظمین تیرے کو لا چکے نے، اللہ سب دیاں قبراں نو جنت دے باغاں چو باغ بنا دے۔ میرے بھائیوں، بزرگوں، عزیز دوستو، مالک الملک دے وعدے سچے نے۔ میرے پیارے نبی، میرے سہنے نبی، میرے پیارے آقا رب کول گئے، رات میں معراج دی، میرے اللہ نے نمازاں دتیاں 50 چو رہ گئیاں صرف 5۔ میرے نبی نو حضرت موسیٰ کلیم کہنے لگے کہ ایک چکر اور لگا لو، تو میرے پیارے نبی نے فرمایا ہن مینوں جاندیاں حیا ہوندا ہے، شرم ہوندی ہے، میں نہیں جانا۔ رب نے کیا سونیا، تیری امت پڑھے گی 5، میں ثواب اللہ 50 دے عطا کراں گا۔ لا تبدیل لکلمات اللہ، اللہ اپنے وعدے بدلدا، اللہ اپنے وعدیاں دی مخالفت نہیں کردا۔ تو میرے بھائیو، رب دا وعدہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول مشرکین مکہ آئے، کہنے لگے فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ۔
اپنے اللہ نو کہو پتھراں دی بارش برسائے، دردناک عذاب دے۔ میرے رب نے کہا انج ہو نہیں سکدا کہ میرے محبوب وما کان اللہ معذبہم وانت فیہم، انہاں دے وچ تسی وی ہوو تے عذاب آ جائے، انج ہو سکدا؟ تہاڈا وجود، تہاڈا جسم پاک انہاں واسطے باعث رحمت ہے، اور میرے سونیا انج ہو نہیں سکدا۔ اور دوسرا وعدہ میرا اے وے وما کان اللہ معذبہم وہم یستغفرون، جدوں تک استغفار کردے رہن گے میرا عذاب نہیں آئے گا۔ ضرورت اس بات دی ہے، تبدیلی اس بات دی ہونی چاہیے کہ میرے اور تہاڈے اندر استغفار والا عمل اے آ جائے۔ استغفار دے بہت زیادہ فائدے نے۔ یقیناً سانو چاہیے اسی اپنے مالک نال رابطہ کریے، رجوع کریے، کدے نال؟ اللہ نال۔ دن بہت پیارے نے، بہت پیارا وقت ہے، اور یہ نیکیاں دا سیزن ہے۔ دعا ہے کہ اللہ سانو سارے انو استغفار دی توفیق دے دے۔ ایک دفعہ کہو ہاں استغفر اللہ، سارے کہو جزاکم اللہ، استغفر اللہ۔ بندہ بندے نو کہے نا، اج ایک دوست ہی میرا صدیق الحسن، قاری صدیق الحسن، بہت عظیم آدمی نے، اللہ دے نیک بندے، کہنے لگے فلاں دن میں فون کردا رہا، تساں فون نہیں چکیا، فون نہیں سنیا۔ میں ایکو گل کہی، میں کہا جی اللہ واسطے مینوں معاف کر دے، میری غلطی ہے۔ فوراً خوش ہو گئے، پیار کرن لگ پے، ہسن کھیڈن لگ پے۔ یہ ہے اہل ایمان دا بہترین تعارف، کیونکہ رحمان معافیاں نو پسند کردا ہے، شیطان سختیاں نو پسند کردا ہے، لڑائیاں نو، جھگڑیاں نو۔ اللہ سانو اپنے نال صلح کرن دی توفیق دے دے۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویرا، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا۔ پروردگار عالم نے اعلان فرمایا وما کان اللہ معذبہم وہم یستغفرون۔ میرے اپیرا، میرے اللہ دا وعدہ، میرے خالق دا وعدہ کہ استغفار کرنا تہاڈا کام ہے، معاف کرنا میں اللہ دا کام ہے۔ اور جدوں تک معافیاں منگدے رہو گے، استغفار کردے رہنا، تے میں اللہ عذاب نہیں آن دے آنگا۔ میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا، میرے اپیرا کون پیغمبر جنہ تبارے رحمان نے اعلان فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ میرے اپیرا، میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا۔ مسلمانوں ایک کون ہے جدیاں عظمت شانہ اے نے علم نشرح لک صدرک۔ کوئی دوست اگر ساؤنڈ میں جان ہے ایکو بند کر دیتی جائے، اگر کوئی دوست جان دے تے ایکو مکمل بند کر دیو، تے جڑی بیس ہے نا انہوں بھی بند کر دیو، ٹربل سیک تھوڑی جی کھول دیو۔ جزاک اللہ تے میں ایک دو پوائنٹ جڑی آواز اچھی کر دیا۔ جزاک اللہ، اللہ پاک سلامت رکھے۔ ظفر کیسٹ ہاؤس اینڈ سی ڈی سینٹر والے، اے میرا بیٹا، اے میرا پتر بھائی ظفر دا صاحبزادہ، دعا کرو اللہ میرے بھائی ظفر کو صحت والی ایمان والی زندگی دے۔ ماشاءاللہ لگتا ہے کہ کام بن جائے گا انشاءاللہ۔ جزاک اللہ۔ بس تھوڑی جی نا جی بیس بند کرو، جڑی موٹی آواز ہے وہ بند کر دیو، جڑی بریک ہے وہ کھولو۔ میرے خیال ہے لین چل رہی، ہاں یہی ہے، ٹھیک ہے۔ جزاک اللہ، اللہ برکت دے تانوں ماشاءاللہ۔ بس ٹھیک ہے، اللہ بہت برکت دے، ایویں تھلیوں یا اتوں سب تو اوپروں تھوڑی جی آواز بتا دیتی جائے۔ جزاک اللہ۔ ایک دفعہ یار سارے میرے کہن تے دلوں بجانو کہو ہاں استغفر اللہ، پھر کیا جو ذرا عزیزان ایمان، آ میرے مسلمان ویرا، رب دے نبی، جگ دے نبی،
میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم نے اعلان فرمایا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر۔ میرے امیرا اکونے جدیاں عظمت شانہ تے مقامے وے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے ہر ایک نو آکھیا ایباں دے قریب نہ جانا، گناہاں تے نیڑے نہ جانا، اور او دی عظمت تو صدقے جاواں جدے بارے اللہ نے آکھیا انہوں میں پیدا کیتا میرے امیرا کس طرح دا بنایا، ایدی عظمت تے شانے وے لا مرکا سونے تیری جلوت دی قسم، تیری خلوت دی قسم، او دیاں عظمت او دیاں شانہ کہ اللہ نے آکھیا ایبو میرے مصطفیٰ دے نیڑے نہ جانا، میرے پیغمبر دے قریب نہ جانا، بلکہ میرے اللہ نے انہاں دے گھر والیاں دا تذکرہ کیتا تے اس طرح اعلان فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے امیرا عظمتہ انیاں شانت مقام میرے پیغمبر دا، میرے اللہ نے انیاں عزتہ انیاں عظمتہ دے دیتیاں، اڈوانس ہی کہہ دیتا سونے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر۔ گناہاں والی گالی کوئی نہیں، خطامات غلطیاں والا معاملہ کوئی نہ، میرے امیرا میرے اللہ نے انیاں عزتہ عظمتاں دیتیاں۔ اسی واسطے میں کہہ دینا چاہنا حضرت یونس علیہ السلام دی دعا تے غور کیتا جائے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ میرے امیرا حضرت آدم علیہ السلام دیاں دعاواں تے غور کیتا جائے ربنا ظلمنا انفسنا، پر میں صدقے جاواں او دیاں عظمتاں او دیاں شاناں او دے مقام تے او دی عزت تو جدے جیا دنیا تے امر آیا کوئی نہ، رب نے انج دا بنایا کوئی نہ۔ میرے امیرا اے کون ہے؟ یہ سیمت دا ویر ہے، یہ بدر منیر ہے، یہ میرا پیر جدا نام محمد کریم۔ درود دی آواز نہیں آئی میں ماشاءاللہ نیکیاں لی بیٹھے جے نیکیاں واسطے تے نیکیاں لی پھر نیکیاں کمانیاں چاہی دیاں نے۔ جیڑا اللہ دے گھر چاہے تے نبی پاک دا نام سن کے درود نہ پڑھے، مکی مدنی سرکار فرمایا سب تو بڑا بخیل ہوئے جدے سامنے میرا نام لے آ جائے تے درود نہ پڑھے۔ چلو سریارہ برادری جیڑی ہے وہ پڑھی جائے نا، تے جیڑا ماشاءاللہ مغل برادری ہے یہ پاویں نام ہی پڑھے، میری انہاں ایڈی سن بھی کونی رہندی۔ اللہ پاک انہاں مغلاں نو بھی سلامت رکھے، انہاں سریاریاں نو بھی سلامت رکھے، اور میں دعا کراں گا اللہ اس زرگر برادری تو جڑے تیرے کول آ گئے نے انہاں نو معاف کر، جڑے بیمار نے انہاں نو شفا عطا کر دے۔ اللہ جتنے آئے میری ماما بہنا بیٹیاں میرے دوست بھائی، اللہ انہاں سارے تے کرم فرما۔ میں بڑا خوش ہو رہا کہ نوجوان الحمدللہ کثیر تعداد اندر اللہ تھوڑی سارے دی تشریف آوری حاضری قبول فرمائے، ذرا کہہ دو آمین۔ عزیزان من میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا، میرے امیرا قرآن دی تلاوت کراؤ تاکہ ایمان تازہ ہو جائے۔ میرا اللہ کہندا استغفار کر وما کان اللہ معذبہم وہم یستغفرون۔ آؤ میں چند مثالاں دے کے اگے جاواں۔ میرے پاک پیغمبر علیہ السلام ایک مجلس اندر ایک
ایک محفل دے اندر عامر عقیرہ ایک کون ہے جنت باری رحمان نے آکھیا وقت لبثت فیکم عمرا عامر عقیرہ انیا عظمت کہ میرا اللہ قسمہ اٹھا رہا ہے اپنے محبوب دی عمر دیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دی مجلس عظمت دی شان والی بلکہ میں ان کمانا یہ تیریاں میریاں مجالس نہیں یہ روزہ بھی رکھے آؤ تے الحمدللہ کتاب و سنت دائی الحمدللہ عاملین حاملین کتاب و سنت لیکن مجلسات اندر چولی بھی چل رہی ہے تے غیب داندہ بھی معاملہ چل رہے آؤ نمازہ بھی پڑھنے آؤ تہجد گزار بھی اللہ دے فضل نال قرآن دی تلاوت معمول ہے پر چولیاں چھڑیاں کوئی نہیں غیبت تو اسی پیچھے ہٹے کوئی نہ ہو میرے پیغمبر دے صحابہ خود بھی عظمت والے میرے آقا بھی شان والے میرا پیغمبر بھی عظمت والا میرے پیغمبر دے صحابہ بھی عظمت والے میرا آقا بھی شان والا میرے پیغمبر دے غلام بھی بولے آج ذرا شان والے صحابہ جویں نبی دی نبوت دا انتخاب رب کردہ ایویں صحابہ دا چناؤ بھی اللہ آپ کردہ اللہ سانو صحابہ دی محبت نصیب فرما دے ذرا غور کرنا میرے پیغمبر دا صحابی نام ادا کی حضرت ابو ہریرہ سارے کہو یار پھر کہو ذرا عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر دے رب دا قرآن آیا کون صحابہ توجہ کرنا اینا لفظ عمل واہ قرآن تیری عظمت تو صدقے جاؤ اللہ اعلان کر دے التائبون الحامدون عامر عقیرہ اکون التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون میرے پیغمبر تے صحابہ کون نے جنات بارے رب دا قرآن آیا وعباد الرحمن الذین یمسون علی الارض ہونا عامر عقیرہ میرے پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی ارشاد فرماتے ہیں کہ میں پاک پیغمبر علیہ السلام دی بزمندر آقا کی مجلس دے اندر ویکھے آؤ پیغمبر دی صحابہ بیٹھے نے عامر عقیرہ بزم کی شان والی اور جگہ دی عظمت دی شان والی مسجد نبی دے اندر میرے پیغمبر دے صحابہ دے میرے پیغمبر پڑھ دینے استغفر اللہ استغفر اللہ عامر عقیرہ ایک کون پڑھ رہے ہیں جنت بارے رب دا قرآن اعلان کر دے والا سوف یعطیک والا سوف یعطیک ربک فترضی عامر عقیرہ ایک کون جڑا پڑھ رہے ہیں ورفعنا لک ذکرک عامر عقیرہ ایک کون جڑا پڑھ رہے اپنی زبان کو ورد کر رہے ہیں ایک مجلس دے اندر استغفر اللہ ایک دفعہ نہیں دو دفعہ نہیں 20 مرتبہ 30 مرتبہ نہیں اور میرے پیغمبر دے غلامات غلاموں ذرا ان لفظات غور کر لو میرے پاک پیغمبر علیہ السلام اپنی زبان تو پڑھ دینے استغفر اللہ ایک مجلس دے اندر 70 مرتبہ میں کہاں نہ کیوں پڑھے آؤ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اولی جی کہہ دو سبحان اللہ جنی دیر نو میرا گلا چلنا ہے خشکی ختم ہونی ہے جنی کیونکہ میرا دل سی پانی میں ہور پیندا میں اج افطاری بھی انجی کیتی ہے نہیں بس جزاک اللہ بھائی دعا کرو اللہ پاک آسانیاں پیدا کرے اللہ محشر والے دن جڑی پیاس لگنی ہو دے تو محفوظ فرما اے دعا کرو سارے میرے لئی بھی اپنے لئی بھی ماما بہنا بیٹیاں بھی کرن کہ اللہ محشر دی گرمی تو بچا لینا
آخرت دیاں سختیاں تو بچا لینا۔ پھر کہہ دو عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام ایک بزم دے اندر 70 مرتبہ آخر قرات کر دے بجا کی میرا تیرے میں قرآن دی تلاوت کر دے وما آتاکم الرسول فخذوہ، جو میرا پیغمبر دیندہ انہوں لے لو، جو میرے پیغمبر دیندے نے انہوں تھام لو، انہوں پکڑ لو۔ میرے پیغمبر نے دیتا استغفار والا عمل، آج تو ہی عمل کرنا شروع کر دے ہو۔ میرے اپیرا استغفار کرو گے عذاب ٹل جان گے، استغفار کرو گے پریشانیاں مک جان گیاں، استغفار کرو گے اللہ دیا رحمتہ برکتاں دا نزول ہو جائے گا، استغفار کرو گے اللہ باران رحمت برسا دے گا، استغفار کرو گے اللہ مکان دکان دے دے گا، استغفار کرو گے اللہ رزق دے اندر برکتاں فرما دے گا۔ آؤ سرا توجہ کرنا، حضرت ابو ہریرہ کہندے نے صرف 70 مرتبہ نہیں بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا ایک مجلس دے اندر 100 مرتبہ استغفار کر دے معافیاں مانگ دے۔ میرے ابراہن سرا توجہ کرنا، استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ، یہ عمل دسیا میرے مصطفیٰ نے، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ، عمل دسیا میرے مصطفیٰ نے۔ میرے ابیرا توجہ کرنا ان لفظ عمل، استغفر اللہ واتوب الیہ، عمل دسیا میرے مصطفیٰ نے۔ میرے ابیرا کرنا تیرا کام ہے، اور اے ادا کی دیئے توجہ کرنا، سونی سونی تیری ہر ادا سونے آ، فلکاں والے بھی آکھن مرحبا سونے آ۔ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا کل کون آیا، ذرا توجہ کرنا ان لفظ عمل، بلکہ میں یاد آیا ادا اظہار میں اس طرح کرنا چاہنا، میرا اللہ بڑا راضی ہوندا جدو بندہ او دے در دے آ جائے، او دی چوکھٹ دے آ جائے، او دے آپ آوازاں دے دے اندر، تسی میرے در دے آ کے بہ جاؤ، میری رحمتاں لٹ کے لے جاؤ۔ میرے ابیرا جی توجہ کرے، میں رب دی قرآن دی تلاوت دا آسرا سہارا لے کے گل کراؤ۔ میرے مالک نے آکھیا محبوب اعلان کر دیتا جائے، اولیاء عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ میرے اپیرا جڑا آپ کہندہ آ جاؤ میں تیرا دادا ماں، میرے در دے آ جاؤ جڑا آپ کہندہ یا باغی الخیر، میرے اپیرا جڑا آپ آوازاں دے اندر میرے در دے آ جاؤ، میں آپ آوازاں دے رہے آؤ کہ میری رحمت دا دریا وگدا تے دریا بھی بے بہا وگدا، تسی میرے در دے آ کے بہ جاؤ، میری رحمت دا لٹ کے لے جاؤ، تے تسی جرماں دا اقرار کرو، میری رحمت دا انتظار کرو، میں معاف کراؤ۔ یہ کون ہے جڑا کہہ رہے ہو؟ میرا اللہ تیرا اللہ، ان اللہ یغفر الذنوب جميعا، وہ کہندا میں معاف کراؤ، میں معاف کراؤ، تے میں پاپیاں دے دل صاف کراؤ۔ میرے اپیرا توجہ کرنا اینا لفظ عمل، میرے پاک پیغمبر علیہ السلام لاڈلا تے پیارا صحابی کہندا میرے آقا 100 بار ایک مجلس دے اندر کہندے استغفر اللہ استغفر اللہ۔ توجہ اینا لفظ عمل، میرے پاک پیغمبر علیہ السلام
السلام دا غلام آیا میرے آقا دا جانثار آیا میرے پیغمبر دا پیداکار آیا توجہ انہا لفظ عمل دے میرے پیغمبر دا صحابی یہ کون لوگو یہ تے مراد نبی یہ تے داماد علی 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 کون حضرت عمر کون ہے عمر رضی اللہ ہو اور عمر والے ہو کہہ دو رضی اللہ ہو پھر کہہ دو ذرا رضی اللہ ہو حضرت قاری صاحب کلے بھی کہی جاننا تے انشاءاللہ فائدہ ہوئے گا کیونکہ ماشاءاللہ اللہ دا فضل ہے اللہ دی رحمت ہے اگر ایک ووٹ بھی حق کے چو ہوئے تے میں کہنا بڑی گل ہے اس دور اندر مسیتاں بڑیاں نمازی کوئی نہیں توجہ ہے مسیتاں بڑیاں نمازی کوئی نہیں وکیل بڑے نے پر قاضی کوئی نہیں قاضی فیض ہے فیض عیسیٰ میرا خیال ہے کوئی ایک مسیتاں بڑیاں نمازی کوئی نہیں وکیل بڑے نے پر قاضی کوئی نہیں عجیب ہو جیا دور آیا ہے ناراض بڑے نے راضی کوئی نہیں اللہ سانو ایک دوسرے تے راضی ہون دی توفیق دے دے اللہ سانو عید تو پہلا خوش کر دے ایک دوجے تے پھر کہہ دو اللہ سانو کامل مکمل مسلمان بنا دے اولی جی کو آمین اللہ انہاں دی آمین قبول فرما لے توجہ کرے آجے گل وال اللہ عمل دی توفیق دے دے ذرا اچھی کہو آمین عزیزان ایمان آمیر یا مسلمان ویران کون آیا او دے در دے ذرا توجہ کرنا اس بندے دے عمل دے ایدی ادا تے غور کرنا آمیر یقیرہ انہیں اس طرح اپنے سامنے سجان والے نو سجایا پھبایا تے رکھے یقی اندر یا سنم مددی آمیر یقیرہ 1 سال نہیں 2 سال نہیں آمیر یقیرہ ان سمجھ لگ کہ 100 سال تک کہندہ رہے آؤ یا سنم یا سنم یا سنم آمیر یقیرہ آوازہ دیندہ رہے آؤ پکار دارے آؤ سور دارے آؤ آوازہ دیندہ رہے آؤ آمیر یقیرہ زبان دی اکو دفاع اچانک آیا یا سمت مددی اگر تیری توجہ ہوئے تے میں قرآن دی تلاوت کراؤ تے تو میرے نال اے جملہ پڑھے گا میرے اللہ دا نام لویں گا قل هو اللہ احد اللہ الصمد امیر یقیرہ زبان دے آیا یا صمد مددی میرے رب دا پیغام آیا آکھیا تو میرے کولوں آوی منگنا جا میں تینوں دے دیتا تیرا آوی سوال ہے جا میں پورا کر دیتا تیری آوی گل ہے جا میں تینوں عطا کر دیتی ہے ہر گل تے میرے اللہ نے آکھیا میں دے دیتا میں راضی ہو گیا میں خوش ہو گیا میرے یقیرہ جدوں میں منظر ویکھے آؤ اس سما ویکھے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام نے اس بنی اسرائیلی آدمی دا تذکرہ کیتا کہ 100 سال دے اندر ایکو دفعہ زبان تے آیا یا صنم یا صمت مددی او بے نیاز بادشاہ میری مدد کر دے اللہ الصمد آواز نکل گئی زبان تو اچانک انہیں آکھیا مولا میں سوال کرنا چاہنا ہوں آج تو پہلا میں تینوں آوازاں نہ دیتی آؤں آج جڑا میرے سامنے میں انہوں ٹکرا مارتا رہے آؤں میں تینیں آوازاں دیتی آؤں میں راتی آوازاں دیتی آؤں میں دوپہر ویلے آوازاں دیتی آؤں میں سامی آوازاں دیتی آؤں میں انہوں بلاندہ رہے آؤں پکاردہ رہے آؤں توجہ حضرت ابراہیم علیہ السلام نے ایویں سی آکھے آؤں یا ابدلی متعبدو ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا یار پھر کہہ دو میرا ذوق ہے اج شوق ہے تواڈے کولوں ہی اخوائی جاواں او دی وجہ گلا خشک کے میرا دل سی موڑ سی کو میں پہلا پہنچاں گا لیکن جو اللہ نو منظور ہے شاہا ایتھوں دیاں خشکیاں دی خیر ہے قیامت والے دن تر کر دیں سارے کہو ذرا آمین
گوڈے چھڑ کے ذرا کہو ہاں آمین۔ کون اللہ، توجہ کرے آجے، کون اللہ جڑا بڑا ہی غزور ہے، جڑا کہندا میرے در تے آ جا، آ تے صحیح۔ دیکھیا نہیں جے انہیں پانی پلایا، ساری عمر گناہ مت گزریے تے ایویں کتورے نو پانی پلایا، رب نے آکھیا جا تیرے سارے پچھلے معاف کر دیتے۔ بندہ کرے قولیاں تے رب کرے سولیاں۔ یقین کرو اللہ بڑا ہی مہربان ہے۔ ساڈے بزرگ، بہت پیارے بزرگ میاں محمد باقر رحمت اللہ علیہ، تاندنیا والا دے نال پنڈ، بزرگاں نو پتہ، بڑے دوستاں نو پتہ ہے میاں محمد باقر رحمت اللہ علیہ جدوں مسیتے بہنا نا، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے، اور تسی بھی بول لو اللہ میں تیرے تے راضی۔ جڑے یار سن نا، جڑے ہوندے نے نال جمے لنگوٹیے یار، میاں صاحب باقر صاحب رحمت اللہ، جدوں ویکھو اللہ میں تیرے تے راضی، اے کیڑی گلاں چوں گل ہے میں تیرے تے راضی۔ میاں صاحب فرمان لگے، میاں محمد باقر رحمہ اللہ کہندے نے میں تے کہندا رہنا اللہ میں تیرے تے راضی، تے جے میرے اللہ نے جواب وچ ایک واری بھی کہہ دیتا نا باقر میں بھی تیرے تے راضی، تے پھر گل بن جائے گی۔ اس واسطے او دی در او دی چوکھٹ تے آنا چاہیے۔ او کون ہے؟ رحمت دا دریا الہی تے ہر دم وگدائی تیرا مسلمانوں، سونے نبی دے غلاموں، در اللہ دا گھر اللہ دا، اے اللہ دے گھر وچ آوازاں دیندا تے کہندا مولا، اگوں جواب ہوندا میرے گھر چوں نکل جا، او خرج بیتی، میرے گھر چوں نکل جا، تیرا میرے نال تعلق کوئی نہیں، نکل جا، ٹر جا ٹر جا۔ اے بندہ کہندا لبیک اللہم لبیک، اے جدوں گلاں کردا تے مولا کہندے نے نکل جا ٹر جا۔ اے وقت دا امام انہیں کندیاں تے ہاتھ رکھیا، او تیرا نام کیے؟ میں فلاں ابن فلاں واں، تے اللہ دی آواز سن دی کوئی نہیں۔ میرا اللہ کہندا گھر چوں نکل جاؤ، میرے گھروں ٹر جاؤ۔ اگوں جواب اندر اے گناہگار بولے آؤ، آندا مولانا امام صاحب سن لو، میں بھی بڑی دیر تو سننا وا، انہیں آپ ہی سدیا سمجھ لگی، انہیں آپ ہی سدیا، مینوں سد کے کہے نکل جا، میں نہیں ہوں نکلنا، تے ادوں تک نہیں نکلنا جدوں تک مینوں معاف کر نہیں دیندا، جدوں تک مینوں معاف کر نہیں دیندا۔ توجہ کرے جے بیت اللہ، اللہ تانوں لے جائے۔ میری دعا ہے، میری بڑی قبول کردہ بے نیاز مہربان بادشاہ، اللہ بھی کرے گا سانو اللہ ادوں تک موت نہ دے جدوں تک مکہ مدینہ نہ بخا دے۔ ہوڑی ہوڑی کہہ رہے جے کوئی بے یقینی جے۔ جدوں میں پہلی باری گیا سا نا بیت اللہ چ، میری جیب صرف 5 روپیے سن، پیسیاں نال نہیں جے جایا جاندا۔ اللہ حاجی معاذ نو جنت عطا فرمائے۔ میں ویکھے اج بیت اللہ دے دروازے دے نال نا بندہ لگیا ہے، تے لگیا نا اس طرح روئی جا رہا ہے، روئی جا رہا ہے، تے ہے زبان تو گونگا تے کنا تو بولا۔ میں بڑا حیران ہویا، مصری لگدا سی، جوان کڑیل روئی جا رہا، او دے کر سب رون تے سارے کہہ رہے ہیں یا اللہ جو اے کہندا ساڈی وی آمین ہی، سانو وی ایدیاں پکاراں ایدیاں عاجزیاں تے سانو وی قبول فرما لے۔ تے اینج کر کے تھوڑا جا کے نال ویکھیا تے ایک ہولی ہولی کہہ رہا تے روئی جا رہا، ٹھائی مار رہا، روئی جا رہا تے کہندا کی ہے کریمہ با بخشائے برحال ماں، کریمہ ببخشائے برحال ماں کہ ہستم اسیر کمندے ہوا۔ سچی گل کریا جے افطاری ٹائم روٹی کھادی جے؟ میں حالی تک نہیں جے کھادی، میں حالی تک نہیں کھادی۔ جڑا پانی پیتا ہے وہی پیتا ہے، تے یارو تسی کھا پی کے بھی نہیں بول دے، اللہ تانوں بولن دی توفیق دے دے۔ مینوں گلا یہ وے کہ میری قوم جدوں بولن لگ پئی نا، جدوں میری قوم جاگ پئی، ادو انشاءاللہ حالات سارے سدھے ہو جان گے، انشاءاللہ حالات سب بہتر ہو جان گے۔ اللہ میرے وطن دی حفاظت فرمائے، اللہ اندرونی بیرونی خطرات تو بچائے،
اللہ قومی سلامتی دے اداریاں دی حفاظت اور مدد فرمائے. اچھی کہو آمین. کریمہ ببخشائے برحال ماں کہ ہستم اسیر کمند ہوا ندار مغیر از تو فریاد رس تو ہی آسیارا خطا بخشو بس نگاہدار مارا نگاہدار مارا نگاہدار مارا راہ خدا نگاہدار مارا از راہ خدا نگاہدار مارا نگاہدار مارا. او کون ہے؟ اللہ. ذرا بولو کون ہے؟ اللہ. عزیزان من میرے یا مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے فرمایا او بندہ کہندا میرو بلان والا اللہ در او دا چوکھٹ او دیے میں تو جانا کوئی نہیں ادو تک میں نکلنا کوئی نہیں جدوں تک مینوں معاف نہیں کر رہا میں ایتھے گریا ساریاں کرانگا. مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام نال لاڈلا تے پیارا صحابی حضرت عمر دی جدوں ٹائم دا جناب کو معاملہ ہوئے اشارہ کر دینا او دی پجا میں جا رہا اللہ دے فضل نال اللہ دی رحمت نال 10-15 منٹ پہلے اشارہ کر دینا. مسلمانوں حضرت عمر دی خلافت دا دور یہ کون عمر میرے پیغمبر دی مراد بن کے آن والا کون عمر یہ تے دماد علی رضی اللہ تعالی حضرت عمر دے کول آئے نے آکھیا عمر پیارے آؤ کہ سالیاں پریشانیاں بہت سے آدھا ہر پاسے تحتی تحت. حضرت عمر نے کی فرمایا آکھے جاؤ جا کے استغفار کرو. میرے اپیرا حضرت عمر کو 3 دن 4 دن 5 دن تو بعد دوبارہ پھر تشریف لے آئے نے آکھے امیر المؤمنین مارے گئے معاملات بڑے گھمبیر تے بڑے سخت ہوندے جا رہے ہیں کہت بہت سے آدھا بڑھدا جا رہے ہیں. توجہ کرے آجے انہا لفظانال اے آج دے حکمران نہیں کہ جے سرداری آیا انہیں آکھیا نواز نے جناب خالی کر دیتا خزانہ دے جے نواز شریف آیا انہیں آکھیا سرداری خالی کر گیا جے عمران آیا انہیں آکھیا پلانا خالی کر گیا دے جے پھر شہباز آیا انہیں آکھیا عمران خالی کر گیا. اے ناتے رولے اس طرح دے پر او دی عظمت تو صدقے جاواں جدے کل دوبارہ رہایا آئیے میرے پیغمبر دے صحابہ اہل ایمان آئے نے فرمایا جاؤ جا کے استغفار کرو. حضرت عمر رضی اللہ تعالی آج تیسری مرتبہ صحابہ آئے نے میرے پیغمبر دے غلام آئے نے میرے پیغمبر دے جانثار میرے پیغمبر دے فداکار آئے نے میرے ابیرا آ کے گلہ کی دیا آکھے عمر پیارے آؤ کہ سالیاں بڑھتیاں جا رہی ہیں تیرے کل ایک کوئی ٹوٹ کا یہ کوئی حل کڑے آ جائے. حضرت عمر نے ممبر منگوایا او دے تے کھڑے ہو جاندے نے تے تعریف کی دیئے میرے اللہ دیا حمدہ میرے اللہ دیا سلام بعد امر درود پڑے تے رب دے قرآن دی تلاوت کی دیئے آکھیا میں اپنے کولو نہ عمل دسے نہ فرد دسے نہ وظیفہ نہ ذکر دسے. عمر نے قرآن دی تلاوت کی دیئے توجہ کرنا اینا لفظ عمل فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا. اللہ دے قرآن دی تلاوت کرنے والا کون ہے؟ حضرت عمر رضی اللہ تعالی. فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لكم جنات ويجعل لكم أنهارا
استغفار کرو گے میرا اللہ دا وعدہ کہ میں باران رحمت برسا دیاں گا، استغفار کرو گے میں بیٹے عطا کر دیاں گا، استغفار کرو گے میں مال عطا کر دیاں گا، استغفار کرو گے میں مکان عطا کر دیاں گا، استغفار کرو گے میں کاروبار دے دیاں گا، استغفار کرو گے تے میں جناب تانوں کانا عطا کر دیاں گا، استغفار کرو گے میرا مالک کہندا انج دے چشمے چلا دیاں گا، مٹھیاں نہراں پانی دیاں چل جان گیاں، باغات عطا کر دیاں گا۔ آ میرے اب ایرا مننا پئے گا، جن نے استغفار کیتی ہے اللہ نو بہت کچھ عطا کیتا۔ ذرا توجہ کرنا ایک کون ہے یہ عمل وال ویکھنا۔ اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام دے غلاموں ذرا انہاں لفظاں تے غور کرنا۔ عبداللہ نامی آدمی بہت بڑا ڈاکو ہے، آ میرے اب ایرا وقت دا بہت بڑا چور، یہ حالت یہ کفیت حضرت امام بخاری رحمہ اللہ نے واقعہ نقل کیتا۔ اے عبداللہ یہ نال 6 یا 7 اور افراد نے آ میرے اب ایرا ایڈے کے دیاں کر رہا، لوگاں دے چکے بن رہا، لوگاں نو راہ جاندیاں لٹ لیندا، مال تے سیم و زر کھو لیندا، لوگاں نو تنگ کر رہا۔ اس علاقے وال نہ جایا جے، او دی بجائے تھے عبداللہ ڈاکو رہندا، بدنام سمانا آدمی ہے، اتنیاں شہرتاں بہت سے آدھا۔ آ میرے اب ایرا ذرا توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام نے استغفار والے عمل دے بارے آکھے آؤ، جنہیں لازم پکڑ لے آؤ استغفار والے عمل نو، جنہیں ہر وقت پڑھے آؤ، ہر دلے اوتے نال گلاں کیتیاں، او دے در او دی چوکھٹ تے آیا، تیری ذات ہے لا شریک اللہ۔ کدے در تے؟ اللہ دے در تے تیری ذات ہے لا۔ کدے در تے ہونا ہے؟ اللہ دے در تے۔ جڑا اللہ دے در تے ہوندا ہے معافیاں منگدا ہے، میرا اللہ انہوں پریشان ہون دیندا، پریشان رہن دیندا نہیں۔ مہینہ بہت پیارا ہے، اج تسا تاک رات گزار رہے جے، پہلی اللہ باقی بھی گزارن دی توفیق دے۔ ویسے میرا مشورہ کہ سارے دن ہی جاگو، اگر دن رہ گئے نا سارے دن ہی جاگو، اللہ تنو جاگن والی اکھ دے دے تے شکر کرن والی زبان دے دے تے اللہ دی رضا والا دل دے دے، اللہ ساڑے سارے تے راضی ہو جائے۔ لوگ غور کرے آجے بندہ آ جائے در کی دیتے اللہ دیتے کی آکھے تیری ذات ہے لا شریک اللہ، تم بے پرواہ ہے ٹھیک اللہ، تو آل اولادوں پاک اللہ، تود صفتان بے شمار اللہ، میں حامد تو محمود اللہ، میں عابد تو معبود اللہ، میں ساجد تو مسجود اللہ، میں آخر تیرا بندہ ہاں، خواہ چنگا ہاں خواہ مندہ ہاں، میری دلی مراد عطا کر دے، میری ہر ایک معاف خطا کر دے، میرے خالی خالی ہاتھ تو موڑی نہ، میرے دل دی آس نو توڑی نہ، تے میں ہوراں دے در جانا نہیں۔ انہوں چھڈ کے کسے ہور وال نہیں جانا۔ ساڈی عادت یار نہ رونا رون لگ پینے ہاں، باپ اگے رون لگ پینے ہاں، ماں اگے رو پینے ہاں۔ رحمت 100 درجہ 100 رحمت دے درجے دے مقام نے میرے اللہ نے 99 اپنے کو رکھے نے تے 100 تقسیم کیتا ہے پوری دنیا ایک۔ حیوان دیکھ لو پیار کر رہے اپنی جاواں نال، ماں پیار کر دی اپنے پتر نال، باپ پیار کردا اپنے بیٹے نال۔ اللہ تانوں ایمان والی زندگی دے تے پھر اللہ کون ہے جدے در تے آئیے خالی موڑ دے ہی نہیں؟ کہو حضرت سبحان اللہ، پھر کہہ دو عزیزان ایمان۔ آ میرے مسلمان ویران،
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام نے آکھیا حضرت عمر کہ میں کہنا میرے اللہ دا آرڈر میرے اللہ دا فیصلہ استغفار کرو گے آ ملے گا آ ملے گا آ ملے گا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جنہیں لازم پکڑ لیا استغفار نو اللہ انہوں رزق عطا کرے گا جویں پرندیاں نو اللہ عطا کر دا اس طرح اپنے بندیاں نو رزق دے گا استغفار والے میرے ارا عبداللہ نے ویکھیا ان چلدیاں ٹردیاں اس طرح نظر پئیے ایک درخت دے اوتے کالے رنگ دا بہت بڑا اژدہا ناک تے سپ میرے ارا او دے والے کوا ہوندا او دے والے کاں ہوندا او دے وال کرو ہوندا میرے ارا ایک کوا آیا اے دے منہ تے مرچ ہوگا اے دے منہ تے مر او دی غذا او دی خوراک میرے ارا درخت دے اوتے دا ٹھکانہ ایک کوا ہوندا تے ناگ اس طرح منہ کھولدا تے اے دے منہ تے مرے پا کے پھر دوبارہ اڑ جاندا حضرت عبداللہ رحمت اللہ علیہ میرے ارا اے منظر ویندے رہے نے آکھیا اے کاں ہوے جڑا بچیاں تو کھو کے لے جاندا اے کاں ہوے جڑا جناب اس طرح چھاپا چکیا ہوئے روٹیاں رکھیاں ہون اے چھین کے لے جاندا اے گل کی اے منظر کی اے زہریلا ناگ اے بھی دشمن تے اے دا او دا جوڑ کوئی نہ میرے ارا مرنا پئے گا کہ روزیاں دین والا کون ہے روزی روٹی دین والا کون ہے نہیں بولے اللہ عبداللہ دیکھی جا رہا ہن کی ہویا عبداللہ کہن لگا ہوئے عبداللہ جڑا اللہ اس ناگ نو دے رہا تینوں تے انسان بنایا ہے کہو ذرا میرے ال ویکھو یار میرے ال میرے بیٹے ال نہ ویکھو میرے ول ویکھو تے کہو حضرت ایک باری سبحان اللہ ہر ایک نو کھلان والا کون ہے بولے آج ذرا کون ہے اللہ گل یاد آئیے لکھن والے نے حقائق لکھی ہے کہ میں منظر ویکھیا ایک نہر دا کنارہ بہت بڑی نہر ہے او دے اتے شیر بیٹھا ہے کون شیر منہ کھولے آئے کی کھولے آئے منہ کھولے آئے اینج مچھی ڈولا آئے ہوئے سبحان اللہ مچھی دا ڈولا مچھلی فیس اینج پڑھکے ہوندی ہے وہ منہ کھول دا منہ سدھی انہوں کھلان والا کون ہے نہیں بولے اللہ ہویا کی بندہ ویکھ رہا کہ لو جی میں بھی نا ایتھے انجی کھانی ہے کل کرنا کچھ نہیں میں کمانی نہیں مزدوری نہیں میں بھی انجی کھانی ہے توجہ کرے آجے نہر دے کنارے تے بیٹھ گیا کہ مینوں بھی کھوا ہون اللہ نال گلاں کر رہا کھوان تے قادر کون ہے نہیں بولے کون ہے میرا اللہ تیرا اللہ پھر بول ذرا کون ہے اللہ هو الرزاق ذو القوة المتين پھر بولو کون ہے واللہ یرزق من یشاء بغیر حساب اللہ کاری صاحب نو جنت عطا فرمائے ذرا اچھی کہو ہونے بہ گیا دوروں دعانا لگا ہوندا ہے کہندا لگدا گل بن گئی ہے توجہ کرے آجے اے ہن دوانے دیاں پھاڑیاں بھی ہون لگ پئیاں او دیاں کتریاں بھی ہون لگ پئیاں تے اے ہن اگے نوں میرے نال ویکھیا جے بے صبر ہے کالا ہے جلد باز ہے ویندے نہیں جے شادی تے جائیے تے کڈے کڈے مہذب بندے ہوندے نے کڈے کڈے اپ ٹو ڈیٹ کڈے کڈے سنجیدہ جناب پوری پروٹوکول پرالٹی سارا کچھ انہاں دا ہوندا ہے سسٹم اچھا ہوندا انہاں دا بہن کھلون کھان پین سب کچھ بڑا چنگا ہوندا ہے تے جدوں میرج والے جاندے نے انج لگدا جویں انہاں نوں کدی لبھا ہی نہیں ادھروں چمچا پھاڑ ادھروں پرات کھو یہ کر وہ کر کئی کپڑے بھی بھر لیندے رہی اللہ ساڈے تے رحم فرما یہ جلدیاں چنگیاں نہیں لقمہ اوہی ملنا ہے جڑا انہیں عطا کرنا ہے پانی اوہی گھٹ پینا جڑا انہیں دینا توجہ یہ انہیں اگے ودن لگا آسمان تو آواز آندی ہے جے صبر کر لیندا تے ایویں تیرے منہ وچ میں آپے پئی ہونی آسان گل تے صرف اے وے اللہ عمل دی توفیق دے ذرا اونچی کہو آمین عزیزان ایمان
आ मेरे मुसलमान वीरा अब्दुल्ला अल्लाह दा वली बनया किवें बनया ईमान अकीदा बन गया कि रिज़्क देने वाला कौन है मेरा अल्लाह तेरा अल्लाह उलिल्लाहुम्मा मालिकल मुल्क तुतिल मुल्क मन तशा मेरे अब्दुल्ला दा वाक़या सुना के मैं इजाजत चाहांगा ये रब दा वली कहंदा सजनो अज तो बाद असा ये जुल्म नहीं करना चोरियां चकारियां नहीं करनी आओ जेड़ा अल्लाह सब नू खिला सकदा सानू भी खिलाएगा सानू भी पिलाएगा ये लूट मार जनाब भज दौड़ दे जनाब सारे मुआमले अज तो बात नहीं करने आ मेरे अबीरा कपड़े उतार दिते ने एक एक साबा लक बन ले आओ तहमत बन ले आओ ते जंगलां दे अंदर कहंदे ने मौला अज तो बात देंगा ते खावांगे अज तो बात पिलाएगा ते पीवांगे अज तो बात इंजदा गुनाह नहीं करना किसी मुसलमान ते जुल्म ज़्यादती डकैतियां वारदातां करके नहीं खाना आ मेरे अबीरा ये तौबा कर देने इस्तग़फ़ार कर दे ते मुआफ़ियां मंग दे आदे ने आओ चलिए इलाके दी तरफ चलिए दुनिया वाल चलिए मेहनत मजदूरियां करने वास्ते इलाका छड़ दिता जाए आ मेरे अबीरा जंगल चो निकल दे आओ एक कुटिया आई है उस कुटिया के अंदर तवज्जो करना उस कुटिया के अंदर एक औरत दरवाजे से खोलिए ते आवाज देंदी है दरवाजा खोल के खलोते आओ आवाज देंदी है ते कहंदी है काफले वालो तुहाडे अंदर कोई अब्दुल्ला है वे तुहाडे अंदर कोई अब्दुल्ला है वे टोल कोल टुर गए जी मां जी मेरा नाम अब्दुल्ला है पर तुहानू किन्ने दस्सिया है आखिया अब्दुल्ला पुत्र पहला अंदर आओ अपने साथियों भी ले आओ जो अंदर आए आखिया पुत्र अब्दुल्ला आ जिहड़े किलियां नाल कपड़े टंगे ने अपने अपने माप दे पा लो अपने अपने माप दे पा लो इंज गल कीती मां जी टुरे ठुड्डा लगा जमीन ते गिरन लगे ते कहंदी है हस्बी अल्लाह किदा नाम लिया अल्लाह दा हस्बी अल्लाह जो डिगन लगी हजरत अब्दुल्ला रहमहुल्लाह समझे कि मां जी ठुड्डा क्यों लगा फिर पता चलिया कि मां दियां अखां दी बिनाई उथे सप दी अखां दी बिनाई कोई नहीं इत्थे मां दियां अखां दी बिनाई कोई नहीं मां जी कह लगियां पुत्र हुण रोटी खाओ जिहड़ी पक्की है तुहाडे लई लो गल ते गौर करिया जे अल्लाह समझण दी तौफीक दे दे ये अल्लाह दा वली बन गया ते कहन लगा इत्थे रब ने सानू नबीनी तो खवाया है कपड़े सलवा के पाए ने आली पहला देने ओदे नाल सुरा करन दा ते माई की कह रही है कहंदी ये पुत्र अब्दुल्ला जिदों दी तेरी ओदे नाल सुरा हो गई है मैनू उदों दा पैगाम आ गया है उदों दा पैगाम आ गया जिहड़ा रब दा बन जाए अल्लाह ओदा बन जांदा है इस वास्ते मेरे भाइयों इस्तगफार बहुत बड़ा अमल है जोर कोई नहीं लगता टाइम भी कोई नहीं लगता दुकान होए मकान होए रस्ता होए गड्डी होए हर जगह ते तुसी पढ़ सकते हो अस्तगफिरुल्लाह एक बारी पढ़ो हाँ अस्तगफिरुल्लाह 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 हाथ कारल दिल यार हाथ कम वाल ते जुबान ते दिल अल्लाह वाल अल्लाह साढ़े सारियां ते रहम फरमाए अल्लाह साड़ी मदद फरमाए अल्लाह साढ़े मामलात के अंदर आसानियाँ पैदा फरमाए या रब्बी लकल हम्दु कमा यंबगी लिजलाली वजहिका व अज़ीम सुल्तानिक या हय्यु या क़य्यूम ला इलाहा इल्ला अंता बिरहमतिका नस्तगीस या अल्लाह या रहमान या रहीम या करीम या ज़ल जलाल वल इकराम या अल्लाह या रहमान अद्दुनिया वल आखिरा या अल्लाह या बासित या अल्लाह या काबिज़ु या अल्लाह या बासितु या अल्लाह या हाफिज़ु ऐ अल्लाह अपनी रहमत नाल साडे कबीरा सगीरा गुनाहां ते मुआफियां दे कलम फेर दे मेरे मौला साडे ऐबां ते अपनी रहमत नाल पर्दे पा दे मेरे मौला दुनिया आखरत दियां रुसवाइयां तो बचा लेना दुनिया आखरत दियां इज़्ज़तां अता फरमा देना मेरे मौला तेरा घर तेरा दर तेरी चौखट ते आए तेरे बंदे मेरे मौला इन्हां चो बड़े बड़े अजीम तेरे बंदे मेरिया मावां मेरिया बहना बेटियां मेरे मौला इस मजलिस अंदर मासूम बच्चे तशरीफ फरमा ने अल्लाह वो भी इत्थे बैठे ने जिन्हां ने तेरे घर दी चौखट ते दहलीज ते डेरे पा लए ने
میرے مولا اپنی رحمت نال انہاں دے اٹھے ہوئے ہتھاں نو قبول فرما کے سڑیاں ساریاں دیاں لوڑاں تھوڑا پوریاں فرما دے اللہ، سڑیاں جائز حاجات پوریاں فرما دے اللہ، سڑیاں ضرورتاں پوریاں فرما دے، سڑے بیماراں نو شفا دے دے اللہ، سڑے بیماراں نو شفا دے دے اللہ، بے اولاداں نو نیک اولاد دے دے اللہ، اپنے مقروض بندیاں نو قرضے تو نجات دے دے اللہ، مقروض بندیاں نو قرضے تو نجات دے دے اللہ، دنیا آخرت دیاں عزتاں دے دے اللہ، دنیا آخرت دیاں عزتاں دے دے اللہ، میرے مولا اپنی رحمت فرما کے، اپنا کرم فضل رحمت فرما کے شاہا جنہ دے کول گھر کوئی نہیں انہاں نو گھر دے دے اللہ، جنہ کول مکان کوئی نہیں مکان دے دے، جنہ کول روزگار کوئی نہیں اچھا روزگار دے دے اللہ، جڑے رشتیاں دے معاملات اندر پریشان نے اپنی اولاد دی وجہ تو اللہ انہاں دیاں پریشانیاں بھی دور فرما، ہر ایک دی بیٹی دے لیکھ نصیب اچھے بنا، ہر ایک دی بیٹی دے مقدر سوہنے بنا، میرے مولا جنہ جنہ دے ماں باپ فوت ہو چکے نے انہاں نو جنت عطا فرما دے، میرے پیارے بھائی افتخار نو جنت دے دے، میرے بھائی حاجی رمضان تے رحمت فرما دے، میرے مولا اپنیاں رحمتاں فرما دے، کرم فرما دے اللہ، سڑے ساریاں دے خالی دامن پر دے، میرے مولا اے رمضان المبارک دا با برکت مہینہ ہے، میرے بھائی بزرگ آمین کہہ رہے، ماما بہنا آمین کہہ رہی ہیں اللہ، سفید بالاں والے بزرگ آمین کہہ رہے نے، میرے مولا سڑیاں ضرورتاں دا تیرے تو ود کے کسے نو علم کوئی نہیں، سڑیاں لوڑا تھوڑا صرف تینوں علم ہے مولا، میں تیرا فقیر تے حقیر تے گناہ گار بندہ ہاں، میں سیاکار تے خطا کار تیرا بندہ ہاں، میرے مولا تینوں تیرے رب رحیم کریم ہون دا واسطہ ہی ساڈے تے رحمت فرما دے، ساڈے تے رحمت فرما دے، ساڈے لئی اپنی رحمت دے دروازے کھول دے، میرے مولا ساڈے لئی اپنی رحمت دے دروازے کھول دے، یا اللہ فضل دے دروازے کھول دے، سڑیاں لوڑاں تھوڑا پوریاں کر دے مولا، سڑیاں ضرورتاں پوریاں کر دے اللہ، میرے مولا ساڈے ماں باپ دیاں قبراں نو اپنی رحمت نال منور کر دے، ساڈے ماں باپ دیاں قبراں تے اللہ اپنی رحمت دا نزول فرما دے، ساڈے ماں باپ دیاں قبراں نو جنت دے باغاں چو باغ بنا دے، میرے مولا اسی تیرے بندے ہاں، تیرے در تے آئے ہاں، تیرے تو سوا ساڈے لئی نہ کوئی در ہے، نہ کوئی تیرے تو علاوہ کوئی داتا ہے، نہ کوئی مشکل کشا ہے، نہ حاجت روا ہے، نہ علام الغیوب ہے، نہ علیم بذات الصدور ہے، علی کل شیء قدیر تیری ذات ہے مولا، رحیم تیری ذات ہے اللہ، کریم تیری صفت ہے اللہ، میرے مولا ویکھتے صحیح اس مجلس چو کوئی ایسا بندہ جدے منگن دا تینوں انداز پسند آ جائے، کوئی اس مجلس چ کوئی تے ایسا ہوئے گا اللہ جدے اٹھے ہوئے ہتھاں دی تو لج رکھ لمیں اللہ، مینوں تیری عزت دی قسم، تیرے جلال دی قسم، میرے مولا مینوں تیرے رب رحیم کریم ہون دی قسم ہے، جدو بندہ تیرے در تے آ جائے تینوں خالی لٹاندیاں شرم ہوندی ہے، تینوں خالی موڑدیاں شرم ہوندی ہے، میرے اللہ تو تے اپنے بندیاں تے بڑا ہی رحم کرن والا ہے مولا، تینوں خالی موڑ دیاں شرما ہوندیاں، شرما رکھن والے آ بے نیاز بادشاہا، ساڈیاں ضرورتاں دا تینوں بڑا ہی پتہ ہے میرے مولا، ساڈیاں لوڑاں دا تینوں بہت ہی علم ہے، انہاں وچوں کتنے ہون گے جڑے اپنیاں بیٹیاں دی وجہ تو پریشان، اپنیاں بھیناں دی وجہ تو پریشان، میرے مولا میرے داتا میرے اللہ میرے خالق میرے مالک، میرے اللہ تو بڑا ہی مہربان ہے، نہیں منگنا ہوندا تیرے کول، نہیں ہاتھوں میں دے جڑے تیرے اگے اٹھا لئی، نہیں انج تیرے کولوں سوال کرنے ہوندے جویں سانوں کا سوال کرنے چاہیے نے تیرے کولوں، جویں تیرے کولوں منگنا چاہیے، نہیں منگنا ہوندا، نہیں منگنا ہوندا، تینوں منانا نہیں، تینوں نہیں منانا ہوندا، ساڈے کولوں الفاظ نہیں، او اعمال نہیں، ساڈے کولوں نیکیاں نہیں جنہاں نال تیرے کولوں سوال کر لئی، پر ایک گل ضرور ہے، ایک گل ضرور ہے، تینوں دین دا بڑا ول ہے،
تینوں عطا کرن دا بڑا طریقہ ہے، تو تے دشمناں نوں بھی رجا دینا، تو تے دشمناں نوں بھی کھوا پلا دینا ہے۔ اسی تیرے بندے ہیں مولا، تیری عزت دی قسم ہے، تیرے تو سوا کسی کولوں منگیا نہیں۔ اللہ یہ دن ویکھ کیڑے نے، تو کہنا میں اپنے بندیاں نوں بہت دینا وا، بہت دینا۔ اللہ جتنے بیمار نے سب نو شفاواں دے دے، اللہ جتنے بیمار نے سب نو شفاواں دے دے، ساڈے ماں باپ نو جنت دے دے، ساڈے ماں باپ نو جنت دے دے، ساڈے ماں باپ تے رحم فرما۔ اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات۔ اللہ تیرے کولو نہ منگیے تے کدے کولو منگیے، تیرے در تے نہ آئیے کدے در تے جائیے۔ اللہ میرے اللہ، میرے اللہ، اللہ جی، اللہ جی تسی رحم فرما دو، اللہ جی، اللہ جی رحم فرما دو، اللہ جی رحم فرما دو۔ انہاں وچوں کوئی ایک بندہ ہی قبول کر لو اللہ جی، اللہ جی کوئی ایک ایسا جدے اٹھے ہوئے ہتھاں دی تانوں لج ہوئے، جدے ہاتھ تانوں پیارے لگدے ہون، جدا چہرہ تانوں پیارا لگدا ہوئے اللہ۔ انہاں چو بزرگ بھی نے چٹیاں داڑیاں نے شاہ، تو کہنا سفید بالا دی میں بڑی لج رکھنا وا۔ دیکھتے صحیح اس مجلس اندر سفید بالا والے کنے تیرے بزرگ بندے نے اللہ، انہاں چو کسی ایک دی آمین قبول کر کے سانو ساریاں نو معاف کر دے اللہ۔ انہاں وچوں کسی ایک دی آمین قبول کر کے ساڈے تے رحمت فرما دے اللہ، ساڈی دنیا بہتر کر دے، ساڈی آخرت چنگی کر دے اللہ۔ ساڈیاں بیٹیاں دے معاملات اندر ساڈی مدد فرما دینا اللہ، ہر ایک دی بیٹی دے لیک نصیب اچھے کر دینا اللہ۔ اللہ میرے پیارے بھائی حاجی رمضان صاحب دیاں بیٹیاں دے معاملات اندر بھی مدد کرنا اللہ۔ اللہ سانو اپنے دردہ فقیر محتاج 100 بار 1000 بار ساری عمر بنائی رکھ، پر کسی دا محتاج نہ کر۔ محتاجگی بہت بری چیز ہے اللہ، محتاجگیاں تو نجات دے دے اللہ۔ لا محتاجگی بہت بری چیز ہے، خاصا بھائی کیوں نہ ہوئے اللہ۔ محتاجگی بہت بری چیز ہے، خواہ اولاد کیوں نہ ہوئے اللہ۔ اللہ نہیں چاہتے اسی کسے دے محتاج ہوئیے، کسے دے محتاج بنیے، سانو اپنیاں محتاجگیاں نصیب کر دے اللہ، سانو اپنیاں محتاجگیاں نصیب کر دے۔ صرف اپنے دردہ فقیر بنا لے اللہ، قبر دے عذاب تو بچا لے اللہ۔ او میرے مولا میرے اللہ جی رحمت فرما دو، اللہ جی رحمت فرما دو، اللہ جی کرم کر دو، اللہ جی فضل کر دو۔ میرے اللہ تیرے کولو نہ منگیے تے کدے کولو منگیے اللہ، دیکھتے صحیح اس مجلس اندر تیرا کاری میرے مالکا، تیرا دار میرے داتا، میرے خالقہ ساڑے تے رحمت فرما دے اللہ، ہمیشہ لئی رحمتہ فرما دے، ہمیشہ لئی رحمتہ فرما دے، ہمیشہ لئی رحمتہ فرما دے اللہ۔ پریشانیاں تو نجات دے دے اللہ، پریشانیاں تو نجات دے دو اللہ جی، اللہ جی نجات دے دو اللہ جی، اللہ جی میرے اللہ ویکھ تیرے بندے آمین کہہ رہے نے، قبول فرما لے اللہ۔ میرے اللہ میرے داتا میرے مالکا میرے رحیم کریم اللہ، میرے رحیم کریم اللہ، میرے ستار غفار اللہ،
मेरे जब्बार लतीफ अल वदूद अल्लाह, मेरे लतीफ अल्लाह, मेरे वदूद अल्लाह। अल्लाह रहमत फरमा दे। अल्लाहुम्मा अजिरना मिनन नार, अल्लाहुम्मा अजिरना मिनन नार, अल्लाहुम्मा अजिरना मिनन नार। अल्लाहुम्मा इन्नका अफ़ुव्वुन करीमुन तुहिब्बुल अफ़्व फ़अफ़ु अन्ना या गफूर, फ़अफ़ु अन्ना या गफूर, फ़अफ़ु अन्ना। अल्लाहुम्मा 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 अहसिना आकिबतना फिल उमूरि कुल्लिहा वाजिरना मिन खिज़्यिद दुनिया व अज़ाबिल आखिरह। अल्लाहुम्मा अहसिना आकिबतना फिल उमूरि कुल्लिहा वाजिरना मिन खिज़्यिद दुनिया व अज़ाबिल आखिरह। रब्बना आतिना फिद दुनिया हसना, रब्बना आतिना फिद दुनिया हसना व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। रब्बना हब लना, रब्बना हब लना मिन लदुनका रहमा व हय्यि लना मिन अमरिना रशदा। हस्बुनल्लाहु व निअमल वकील, निअमल मौला व निअमन नसीर। अल्लाहुम्मा अलिफ बैन क़ुलूबिना व अस्लिह ज़ात बैनिना। अल्लाहुम्मा खालिफ बैन कलिमतिहिम व ज़लज़िल अक़दामहुम। अल्लाहुम्मा इन्ना नजअलुका फ़ी नुहूरिहिम व नऊज़ु बिका मिन शुरूरिहिम। अल्लाहुम्मा इन्ना नजअलुका फ़ी नुहूरिहिम व नऊज़ु बिका मिन शुरूरिहिम। अल्लाहुम्मा लअनिल कफ़रतल्लज़ीना यसुद्दूना अन सबीलिक व युकज़्ज़िबूना रुसुलक व युक़ातिलूना औलियाक। अल्लाहुम्मा हफ़िज़ना फ़इन्नका खैरुल हाफ़िज़ीन, अल्लाहुम्मा हफ़िज़ना फ़इन्नका खैरुल हाफ़िज़ीन। अल्लाहुम्मा अर्ज़ुक़ना फ़इन्नका खैरुर राज़िक़ीन। अल्लाहुम्मा अक्फ़िनाहुम बिमा शिअता बिमन शिअता व कैफ़ शिअता। अल्लाहुम्मा अक्फ़िना शर्रहुम बिमा शिअता, अल्लाहुम्मा अक्फ़िना शर्रहुम बिमा शिअता। हस्बुनल्लाहु व निअमल वकील, हस्बुनल्लाहु व निअमल वकील, हस्बुनल्लाहु व निअमल वकील। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। सुब्हानकल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तग़फिरुका अस्तग़फिरुका व अतूबु इलैक। व सल्लल्लाहु अलन नबी बिरहमतिका।